شریک آپ شریک ہوندہ ہے واجب نہیں او جب سمجھ کے بلند آواز نال اکبر دیوابے دی ذات تے صلوات پڑھو سارے صاحبان اللہم صلی اللہ سیدہ توڑا مہمانہ گل کڑائیں دل اچ رکھی کوئی نہیں میں اس گل تے بڑا پختہ عقید رکھ دا جتنے بیٹھے ہو اگر نیت نال سارے صلوات پڑھو تے کم از کم باوے اور آندے گھر تائیں توڑی آواز جائے بلند آواز نال صلوات پڑھو پاک شبیر دی ذات اللہم مجلس آزادی مزید روحانیت و قبولیت واسطے بھی بلند تر صلوات تلاوت فرماؤ سارے صاحب اللہم صلی علی محمد انہیں کہ ایسی صلوات پڑھو ایک لمحہ بھی ضائع نہ کران تے نوکری دا آغاز کر دے میں بلند آواز نہ زبان محترم اللہم صلی علی محمد اجازت ہے بھائیاں بزرگاں دوستان دی میں ڈیوٹی دا نوکری دا آغاز کرنا میری زندگی دی پہلی نوکری اس پاک ممبر تھے وعدہ وفا ہو گیا اتنے سارے مومن چہرے دی زیارت دا شرف حاصل ہو گیا تھوڑے وقت اچھ مکمل ڈیوٹی دینی چاہیے اور کوشش کردہ کہ اس بادشاہ دے در تو اچھے اور ادب دے الفاظ پن کے توڑیاں جھولیاں میرے نال بلند راسو تے پھر توڑے مزاج دا پڑھا دا اگر چپ کر کے سنو دے تے پھر میں سیداں منو بہتر پتہ ہے جو میں ممبر دا تقدس کی میں رکھا جی مالک بیمار کربلا دی عزت دا واسطہ ساڑھے بھائی ہیں میسم عباس کھوکھر صاحب اور میری والدہ بیمار ہیں عزت حسین دا صدقہ جتھے کوئی مومن مومنہ بیمار ہے مالک شفائی کاملہ اور ایک دعا اس تو وڈی دعا منگن دی لوڑ بھی نہیں نہ میں مگداں میرا مالک اس مجلس دے حقیقی بانی حقیقی وارث خون حسین علیہ السلام حقیقی وارث ذکر حسین علیہ السلام ساڑھے باہر میں مولا دا ظہور جلد از جلد فرما صلوات بلند آواز نال پڑھو پاک حسین علیہ السلام اللہم صلی اللہ اجازت ہے ہی نوکری دا آغاز کرما میں عرض کیتے وعدہ وفا ہو گیا توڑے چہریاں دی زیارت دا شرف حاصل ہو گیا اکثر اسی ذاکر عالم ممبر تے اے آدھیاں جو چہریاں دی زیارت دا شرف حاصل ہو گیا اے نہیں دس دے ہو چہرے کیڑے سارے نہیں ہوندے کئی جگہ تے سارے بھی ہوندے لیکن فرمان دی نظر چو چہرے کیڑے جنہ دی زیارت میں اتھے کھڑ کے ہون کرن لگا اس مجلس دا حقیقی بانی میرا توڑا کل کائنات دا بحرمہ بادشاہ پردہ غیب تشریف رکھ کے فرمارن میرا سلام ہو ان چہروں پہ جو میرے دادے علی کے فضائل سن کے پھولوں کی طرح کھل جاتے ہیں جڑے کھل گئے نئے چہرے دوجے نا ہنو مومن اوزدار اپنی عزت دا اندازہ لا سکتا ہے جدے چہرے تے باہرمہ سلام بھیجے تو میں ایک سترہ دا حکم میں حکم دی تعمیل کرن لگا کسے شیعہ شاعر دی نہیں اہل سنت شاعر دی سطر سنان لگا فیصل آباد اور شیخو پورہ دے سینٹر چک پنڈے ماننا والا جیڑے ٹریولنگ کر دیو جان دیو ماننا والا اتھے دا ایک اہل سنت شاعر لیاقت نبینہ اکھاں تو انہ ہے دل تو نہیں قدردان ہو جڑے بھائی لفظہ اکھاں دا انہ ہے بابا جی دل دا نہیں حسینی سننی ہے نا جو یہ صاحب انہیں 17 لکھی ہیں میں شوق نال پڑھتا اور لطف لینا ہو دیا 17 دا سنی شاعر ہو کے پیدا شیعہ بھی نہیں
سنی نات کھائیں وہ آدھے جتھوں تک سی اپنے نبی سرور بنا علی دے کسے نو سوں کوئی نہیں. پنجابی شاعرے وہ آدھے جتھوں تک سی اپنے نبی سرور بنا علی دے کسے نو سوں کوئی نہیں. آدھے ڈومے رب دا ہین چراغ ایسا صدا چاننی چاننے دھوں کوئی نہیں. یہ جڑے بولے ہو جی حسین دی مرازی ہوئے یا آخر تک ہاتھ کو لدات دی محتاجی منو کوئی نہیں جی لیکن پیشانی کو دعا ضرور لواں دا. اور جتھے بے کے اتھوں نیت کے کوئی بیٹھے او دا متھا چمکن لگ پوے دا میرے سامنے. وہ سنی شہر پہ آتا ہے جتھوں تک سی اپنے نبی سرور او میراج تے بنا علی دے کسے نو سوں کوئی نہیں. دوئے رب دا ہین چراغ ایسا صدا چاننی چاننے دھوں کوئی نہیں. تے ایڈی وڈی ونڈ علی کی کسو تے عزدارہ تو بھی میں ونڈ دی پوری میں اس غلطی میں نہ رکھتا تو سم بھی کر دے ہو. وہ آدھے تے اوتھے ملنے نہیں سودے نیتاں دے قدردان نچ پہ پڑھ دا بھئی. آدھے اوتھے ملنے نہیں سودے نیتاں دے اوتھے ملنے نہیں سودے نیتاں دے اوتھے میں کوئی نہیں اوتھے تو کوئی نہیں. جلال چاہ کے آدھے او جیڑے منہ تے ولادہ نور نہ ہوئے فٹے منہ تے ہے پر منہ کوئی نہیں. جیڑا ہاتھ بلند نہیں دعائے اللہ ماتمی دا نہ ہوئے. اے دس دے کہ دل حسین وسد ہے یا شام اللہ وسد ہے کوئی بے شمار. آج بھی کوئی حسین نو اتھوں مننے تے آج بھی ہور بندن. اے جڑیاں گلاں نے نا بھائی این سال فلان دی سروس این سال فلان دی سروس. امام حسین دے داروتے ایک ترازو ہے. ہزارہ سال عبادت ہوئے نا تے اللہ خفا ہوئے تے ہزارہ سال عبادت دے بدلے ابلیس بنا دیں دے. کوئی سمجھ کے بول لے میرے نال جی جنہوں سمجھ آوے بول لے دوجہ ویدہ بھی روے تے عبادت ہے. ہزارہ سال عبادت دی سروس ہوئے کچھی آلے ہو اللہ نہ منن تے آوے تے شیطان بنا دیں دے. کڈا وڈا کریم اکبر دا بابا ہزارہ سال عبادت دی سروس چا اللہ ناراض ہوئے تے شیطان بنا دیں دے. کریم کربلا دی کریمی دیکھ میرے علو پاسے دیکھ کے کریم کربلا دی کریمی دیکھ سروس ہوئے ایک رات دے ایک لحظے دی حسین علیہ السلام بنا دیں دا ہے. یا آؤ جی بسم اللہ. کیا بات جلتا ہی راشے اے بات یہ رانا ہے جی تھی مولت والا سلامت. لو جی ایک نات سنان لگا او دے بعد ایک کت شیر سوزیاں نال ایک وینٹ تے طالب دعا. نات میں وہ سنان لگا بابا جی انج دی نات میرے ذاکر بھائیاں بھی نہیں سنی دعائی لینی نات بھی وہ سنان لگا جیڑی بچے بچے نو حفظ ہے. لفظ بھی اکثر ذاکر اسی جنے ہاں اسی نات دا متبادل پڑھ دے ہیں. دو سترہ سنی بھائیاں دیاں لے کے اگے ماتمی دا عقیدہ لانے ہیں او مومنہ نو سنانے ہیں مومن پھر اٹھی اٹھی کے داد دیں دے. نات لفظ تو لفظ انجے سنان لگا جی میں سنی شاعر لکھیے سر بھی وہ سنان لگا لیکن جیڑا اس نات دا حقیقی تخیل ہے نا او نہ لا کے سنان لگا. ہن میری قسمت تے دعا جانے تسی نعرہ آئندہ سناؤ جیسا نعرہ ویسی کر کے سونی نات سنان دی کوشش کردہ. اس نات دی حدیث درنگچ میں ترجمانی کرن لگا تمہید کرن لگا. سرکار دو عالم دی حدیث ہے میں علم کا شہر ہوں علی اس کا دروازہ ہے. نیٹ تے موجود ہے تسی آپ سن لو آجے جتھے جتھے لوکاں کی سنی پہلی دفعہ اس دھرتی تے پڑھا. میں علم کا شہر ہوں علی اس کا دروازہ ہے در ہے. بس ہے تمہید اتنات پڑھن لگا. صلی اللہ علیہ یا رسول
वसलम अलैका या हबीबल्लाह। सुर लै उन्नी लानी है जिन्नी कैपेसिटी है। मौला हुसैन बादशाह दे बादशाह जाकिर तशरीफ फरमान, मैं विचों कला शहनशाह ना लो, बड़े हो मेरे तुमसे। मैं इल्म का शहर हूँ, अली उसका दरबार। सिर्फ लफ्ज़ां दी दुआ लेनी। शाहे मदीना, शाहे मदीना, यसरब के वाली, सारे नबी तेरे दर के सवाली। बिस्मिल्लाह कर। मनु दसो पिछले तुसी कोई नहीं इबादत च शामिल। मैं तुहानू उठदे की दस्या, इमाम हुसैन दे दर ते एक तराजू है, जिथे अगला पिछला उच्चा नीवा कोई नहीं, सारे बराबर हैं जी। मेरे पास भी 12वें बादशाह की नजर है। मैं पढ़दा किवें आ, मनु ही पे वे देन, तुसी सुनदे किवें हो, जिथे ही बह के तुहानू ही पे वे देन। हुण लफज पे पढ़दा, शाहे मदीना, शाहे मदीना, यसरब के वाली, सारे नबी तेरे दर के सवाली। शाहे मदीना, शाहे मदीना। मस्जिद नबवी कायनात दी कुल्ली रहमत तशरीफ फरमा, जिदी ते इश्क दी तार शहनशाह बाश नाल जुड़ गई है। कोशिश करदा पिया मेराज होवे जी रल के। नबियां दे सुल्तान मस्जिद नबवी तशरीफ फरमा, पिछू 4 या 5 साल दा सिन्ने इमाम हुसैन बादशाह दा। मस्जिद चाहे नबियां दे सुल्तान फरमाया, हुसैन बेटा जीना न जान, बेटा मेरे करीब आओ। कोल आए सरकारे दो आलम 9 वारी अपने करीम पुत्र दा मुंह चुमिया, मुंह चुम के। इत्थे बिला तशबीह सहाबियां दा मजमा, नबियां दे सुल्तान अपने करीमे करबला पुत्र दा मत्था चुम के मुस्कुरा भी रहे। सहाबियां मुहातिब होके फरमा रहे, तेरे ही दम से दुनिया बनी है। जिन्हों समझ आइए बोले, दूजा बेशक चुप करके बैठा रहे जी। तेरे ही दम से दुनिया बनी है, नीले फलक की चादर तनी है, नीले फलक की चादर तनी है। उन सहाबियां मुहातिब होके ना नबियां दे सुल्तान फरमा रहे, बाकी हर एक शय, बाकी हर एक शय नक्शे ख्याली, सारे नबी तेरे दर के सवाले। हाथ मोहताज ना हो इज्जत हुसैन का सदका। हुण सारे बादशाह बनो तो मैं नौकर बन के शेर पे पढ़दा। एक जानू ते नवाबे करबला, बेजानू ते इन सरकार दी दीद पई। पिछू खरामा खरामा इमाम हसन बादशाह है, अपने अमीर पुत्र दे पास के सरकारे दो आलम फरमाया, हसन बेटा जीना न जान, बेटा मेरे करीब आओ। सरकारे इमाम हसन बादशाह को लाइन बेजानू ते अपने अमीर पुत्र नु बिठा के नबियां दा सुल्तान अमीर दा 9 वारी मत्था चुम के फरमा रहे, तूने जहां की महफिल सजाई, तारीकियों में शम्मा जलाई, तारीकियों में शम्मा जलाई। हुण सरकार वेखे आसमान दे पासे ते अलमा लेन मुहातिब होके पया देन, तू अगर ना होता, तू ओ मेरी धी दी दुआ, तू अगर ना होता, तू अगर ना होता,
اور جیڑے غازی تیرے پیو کو منگن تے شک کر دین اج پوری دنیا نو میں اللہ دا رسول دسا کہ جس سلی تو منگن تے ایک مہینے شک کر دین اس سلی دا سب تو چھوٹا پتر کس عزت دا مالک ہے نبیان دا سلطان اسمان دے پاس ڈے کے المالے دے نور نو حدیبوں کے فرما رہے نے تو اگر نہ ہوتا تو اگر نہ ہوتا دنیا تھی خالی سارے نبی تیرے در کے سوالی یا علی مشکل پاک سیدہ تو انو سلام جناب سیدہ تو انو عرشان دے رنگ لاغن قصیدہ پہ پڑھدا قصیدہ نہیں سنانا آیا اسے دنال میں ایک کر کے ممبر چھوڑن لگا بھئی تو اڈی بار بار نماز عشق دی قضا کیوں ہوندی اتھے کیا ہے تخت اتھے لگا ہے باہر میں دا دے دے اس پاس سے ہو اپنی نیت کے پڑھنا لے اپنی نیت کے پڑھنا ہے تو سا نیت کے سننا ہے قصیدہ نہیں پیا پڑھدا دل دی گل تو انو گجراتوں ٹور کے آئے سنان ممبر حسین تے کھلوتا میں اتھو پیران تے گجرات جانے غلط بیانی کران المالے دا مجرم ہوا ذاکر بن کے نہ پڑھن لگا ماتمی دا نوکر بن کے پڑھن لگا جس بندے نو گل دی سمجھ آئی تے چپ رہا منو ارمان لگے دا تے جس بندے نو گل دی سمجھ آئی داد نہ دے وے تائید کر چھوڑے میں گجرات تائیں بلکہ قبر دیاں قداں تائیں دعا گو راساں گل پیا کرداں تو آڈی وکالت صبح تو لے کے ہون تائیں میرے بعد تائیں مولا حسین دے عزتال مدہ خان پڑھ دے پین پڑھ دے راسن سیدہ امام حسین دے ماتمی دا نوکران جیڑی گل میں کرن لگا فقط تائید چاہداں حیران بندیاں واسطے میں ذاکری نہ کیتی کدے تے نہ کرن دی منو لوڑے جیڑا ماتمی ہے تو آڈی وکالت کرن لگا او جیڑے بندے چوکاں چکھڑ کے حسین دے ماتمی نو کافر پہ آدین او جیڑا توانو کافر پہ آدھیں میں او دا تھوڑا جیا پوسٹ مارٹم نہ کر رہا ذاکر بھی بولن دے ماتمی بھی بولن دے او جڑا توانو کافر آدھے ماتم کرنا لے کافر نے اور رل کے انہوں تے پھولیے او کڈا کو وڈا مسلمان ہے بھائیون بابا جی بھائی مدثر جی بھائی قاضی جی دعا فرمانا گل میں اپنی اوقات بسات تو وڈی کرن لگا کیونکہ ذکر وڈے اسی منگنے اپنی اوقات دے مطابق او عطا کر دیں اپنی شان دے مطابق قصیدہ سمجھ کے نہیں سننا گل دا مفہوم کیونکہ مجلس سننا مقصد نہیں مقصد حسین سمجھنا مقصد ہے تو جے صبح تو لے کے ہون تک خالی جھولی لے کے ٹر گیا تو پھر پنیا کیا ہے گل پہ کردہ ہوں جڑا توانو کافر آدھے سانو کافر آدھے میں ویکھن لگا او کڈا کو وڈا مسلمان ہے قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں ہاتھ قرآن ہر بندے میرے نال نہیں بولنا گل گٹورے دی بابا جی پھر بولن دے قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں اور جڑا تو انو کافر آدھے اے آگئی نجف اشرف چو نیاز ہون تسی جانو تے توڑی موت جانے تے میرا المالا بادشاہ جانے کیونکہ میرا توسل غازی شہنشاہ اس توسل دے آسرے دے پہ پڑھ دا قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں اور جڑے سانو کافر آدھیں اونا دے بارش پہ آدھا قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں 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 قتل شبیر سے انجان بنے
شبیر سے انجان بنے بیٹھے ہیں، قتل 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 شبیر سے انجان بنے بیٹھے ہیں، اور اس پہ بھی مسلمان بنے بیٹھے ہیں، قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں، قتل شبیر بابا جی پہلی دفعہ آیا پاک شبیر دی عزت گوائے، میں ترلے کر کر ذاکری نہیں پنی، ڈائریکٹ علم تھلے مسلح ڈائے، اتھو جو لیا تو اڈی جھولی چپان لگا گل میں کرن لگا نہیں دعا قصیدیاں دے بادشاہ تشریف فرما نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو، نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو، نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو، آج وہ حافظ قرآن بنے بیٹھے ہیں، قتل شبیر سے انجان یہ ہاتھ محتاج نہ ہوئے کسے کمینے دے جڑا عزت علی چبلا دے اچھا نبال علی لال کلندر بسم اللہ لاکھ وری یاداں جنہوں سمجھ آگئی ہو دی عشق دی نماز نیت کتی ہے، قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں، نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو، نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو، آج وہ حافظ قرآن بنے بیٹھے ہیں، قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں، قتل شبیر دو تین شعر میں پڑھن لگا پیچھے دے فضائل مکمل اجے تے گل شہنشاہ بات شروع کیتی ہے، تھوڑا جا تامن اور کرو تو ویکھو گل کتھے جان رہی ہے، جن فرشتوں کی بلندی کی کوئی حد نہیں، جن فرشتوں کی بلندی کی کوئی حد نہیں، جن فرشتوں کی بلندی کی کوئی حد نہیں، در زہرا کے وہ دربان بنے بیٹھے میں نوکر ہے نا ہتھاں دا جڑے سیدان دی عزت بلند ہوندے نے ایک شعر اور پہ پڑھنا ایک شعر اور میری ساری زندگی دی نوکری دے وچ ایڈا شعر نہیں جڑا شاعر لکھ چھوڑے میں منبر حسین علیہ السلام تے کھڑ کے پوری جرت نال بغیر کسے ڈر خوف دے اعلانیہ پیادہ سادہ شیعہ نے حیدر کرار دا کسے فرقے نال اختلاف نہیں کسے مذہب نال اختلاف نہیں کسے رنگ نال نہیں کسے نسل نال نہیں سوائے دشمن حسین دے امام حسین دا جڑا دشمن ہے سکا پیو بھی ہوئے ایسا ہوں دے لعنت کر دیا ماتمی نال گل ہے میں آکھیا میں ذاکری نہیں سنانا ہے تسی ذاکر گل لوگو جڑی دل دی بات ہے وہ سنانا ہے سیدہ تو اڈا نوکر بڑھ کے ایک دفعہ انج کرو ایک دعا منگا ہون تھی نہیں کسے منگی ایک دعا پہ منگدا قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں وارث خون علی اب کس مقدار کو بھیج وارث خون علی اب کس مقدار کو بھیج وارث خون علی اب کس مقدار کو بھیج لوگ ہر موڑ پہ مروان بنے بیٹھے تجھے بلا لیلالی کلندر
جناب سیدہ تو انور میں دلوں دعا پیا کردہ خوش آمد نہ میرے خونے چے نہ میں کیتی میرا توسل بڑا ڈاڈا ہے بابا چلو میں پڑھدا پیا ایک شیر جی دیکھو روحانیت سیدی معرفت نو سلام ہے اس ٹائم اچھ دعا منگوان دیں جڑا بالخصوص قبولیت ہوں دے روحانیت توڑے سران تے پرواز بھی کر دی اس دا مقدر ستا ہویا جنہوں محسوس نہیں پیون دی میں دعا منگدا سعید صاحب جنہ دے بارے باویرہ حکم کیتے سعید شاہ صاحب میرا مالک حمدانی صاحب سعید شاہ حمدانی صاحب اور بھی جتھے کوئی مومن مومنہ بے اولاد ہے عزت حسین دا صدقہ شہزادہ علی اصغر بادشاہ دے جھولے دا صدقہ مالک اولاد نرینہ تا فرما ایک شیر توڑی عزت ویک کے توڑی محبت ویک کے پیا پڑھدا تخیلات دی دنیا کتاب دی نہ تخیلات دی دنیا چک مکروان دا ٹولا یہ لفظ میں اپنے علاقے چل استعمال کردہ بڑی روحانیت اور بڑا لطف آمد ہے مکروان دا ٹولا جنت دیواروں آ کھڑائے فرشتے روکے اکی دے جنت عمالنا میں اوتے گھر رہ گئے گڑی دے کاغذ گھر رہ جانے تے ناکے علی لنگن دیں دیں وہاں دینا منگوا او منگوان ہے جدے گھر ہومن تے جدے ہومنی کوئی نہ وہ آپ بھی اندر سواری بھی اندر جڑا انہاں دے عمال نہ میں نہ آئے پچھوں فرشتے نے نہ انہوں آکھیا او تھے بہ جاؤ جا کے چلو اتھے بہ گئے بیا فرشتہ کولو گزرائے او فرشتے نے پوچھتا ہے ڈھیر کیڑی شاید لگا ہوئے تباہی کتھاں ہوئی ہے ڈھیر اتھے کوئی سٹ گئے اوملے فرشتہ دشمن علی دے پاس سے اشارہ کر کے بے فرشتے ان محاتبوں کے کیڑی گلا دائے دشمن حیدر کرار کو جنت کی طلب دشمن حیدر کرار کو جنت کی طلب پھر وہ فرشتے آدھے نے اتھے کیوں بیٹھیں دشمن حیدر کرار کو جنت کی طلب بن بلائے ہوئے مہمان بنے بیٹھے ہیں میرے واسی چوندہ انہا ہتھاں دا بہت سا لیندہ آگے شبیر سے آجان بنے بیٹھے ہیں سیدہ ارمان نہ دل اچھ رہ جائے ایک وین کردہ زیادہ نہیں عبادت دی تکمیل واسطے اس شہزادے دی غربت دا ایک جملہ سنامن لگا جن دے جھولے دے صدقے چاہے ماما نو پتر پہ لب دے ساڑھے علاقے دے بڑے مشہور و معروف شاعرین حسنین اکبر صاحب میر حسن فران علی وارث حسن صادق صاحب انہاں دے وین پڑھ دیں نوے پڑھ دیں انہاں دا ایک وین میں محرم میں شروع کیتے او وین میں ایک کرن لگا ساری بات چھوڑ کے ذاکر گر لوگو مصائب دے عاشق لوگو اور لکھ دیں جنا کوئی مددگار نہیں نہ بچیا اکبر دے بابے دا دور دور تو ازادار آئے ہو میں بھی لمبا سفر کر کے آیا لیکن گھڑی تے آیا بابے اور بھائی اور پڑھ گئے کہ کئی ایسے مومن ہیں جڑے پیدل آئے میں زیادہ لمبا نہیں ایک جملہ مصائب دا میرا بھی بی بی دی بارگاہ پرسے دے طور تے جملہ درج ہوئے اور لکھ دیں جڑا کوئی مددگار نہیں نہ بچیا اکبر دے بابے دا اللہ کروڑ درجات بلند فرماوے استاد محترم بابا صابر حسین شبیل علیہ میں خوش قسمت ہاں اس دھرتی تے میری شکر ہے اور فرمیندیاں نیزے دی ٹیک لا بیٹھے اکبر دا بابا سجائی ڈٹھاس
کھمبئی ڈٹھا سی اگیں ڈٹھا سی پچھیں ڈٹھا سی زمین دو ڈٹھا سی آخر تے اسمان دو منہ کر کے آدھا ہے میرا کچھ نہیں بچیا تو راضی ہیں تریجہ استغاثہ میرے مولا بلند کیتے غربت دا کائنات دے ذرے ذرے لبیک دی صدا بلند کیتی یہ آواز پہنچی خیمے آج 6 مہینے دا بچڑا تڑپ کے پینگے جو باہر آئے میری سین حسین بادشاہ دی ادھی بھائیوال بھین زمین تو چاہے پتر کو بھیرا کو سڑ ماری ساری بات مکا کے بین شروع کیا کردہ تلیاں ٹیک کے اٹھے اکبر دا بابا اوکھے آئین خیمے تائیں مقاتے پتر دی موت ہی چھوڑا ہے نا مولا حسین بادشاہ کو اوکھے آئین میرے مولا بھین دے ہتھاں تو پتر چاہے ٹرن لگے میدان دو اجان دوجہ قدم مظلوم کربلا چایا نہیں دو کم دے ہاتھ مظلوم کربلا دے قدماتے آئے حسین ڈٹھائے تے شہزادہ علی اصغر دی پاک اممہ دے وال کھلے ہوئے آئے میری سین فرمائے مولا اے نا دی جو پتر نہ لے بنے ہو ایک لحظہ پتر میں نو دیو میں تو آکو سپاہی تیار کر دے ماں اور کچھی علیہ وین تو آڈی مرضی دا پیا کردہ ہون پتہ نہیں کنے دکھ سمجھ کے رونے کنے پسند سمجھ کے بے نیازی کر چھوڑنی ہے لیکن اپنی عبادت واسطے کرن لگا میری سین بلا تشبیح پتر نو ہتھاں تے چایا 6 مہینے دے پتر نو تیار کرنا شروع کی تا جوانی امانے تیرے ہنجوان دی قسمیں گل لوکھی ہے اپنے ہتھاں نال پتر نو چولا پوایا پتر تیار کر کے سین کیا کیتا ہے اپنے پلو نالو پٹی پھاڑی پتر دے متھے تے موت دی پٹی بدی مظلوم کربلا نو دتا ہتھاں تے رکھیا میرے مولا ٹورن لگن امامن جان دیان مائے آخری واری پتر دا منہ چمائی ونجا ہون میں تو انو او گل دسن لگا منظر کشی پیا کردہ ماں پتر دا منہ ڈٹھا کی میں آخری ویلے پتر دے چہرے تے سفید نقاب میرے مولا فرمایا اصغر دی اماں پتر دا چہرہ تے دیکھ ہون سین 6 مہینیاں دے پتر دا چہرہ ڈٹھا کی میں وین سنا ماتمیاں انج مانے ویکھے اصغر نو شبیر دی جھولی پاکے سوال بن دے نا کیویں ڈٹھا اسی انج مانے ویکھے اصغر نو شبیر دی جھولی پاکے کیویں کچھی آلے پوچھو سیدزادہ کیویں انج مانے دیکھے اصغر نو شبیر دی جھولی پاکے جویں میت ویکھی جاندیے چہرے تو کفن ہٹا کے آئے حسین امیر بن کے نہیں غریب بن کے سنے اگر سمجھے نا میں قبر دی جاگیر چبے کے بین پہ سننا ہاں جاؤ سی پتر کس گیا ساری گل نہیں تمہید اچپما تے پھر گھنٹے دا مضمون بن دے میرے مولا کٹھا ہے پتر چاہ کے ولن تے کربلا دی ریت ہن مولا کیتا کیا ہے وس دے سورج دی گرمی تو اصغر دی لاش بچانی سی امیر نال نہیں غریب نال گل ہے تو اڈا نوکر بن کے مکانی بن کے پیا پڑھا وس دے سورج دی گرمی تو اصغر دی لاش بچانی سی کربل دیاں تپ دیاں ریتاں وچ
پیو پتر دی قبر بنانی سی شاہ ٹھنڈیاں تھاواں ہائے لب دریا رخسار زمین تلا کے آئے حسین بسم اللہ بابا گھیاں دے کہا جو نہیں جتھے غازی دا نوکر بیٹھے ذرا ہاتھ چاہو سیدہ عزت حسین دی قسم کمنٹ کر لگا مقتل جو پتر نو چاہ کے واپس آئے میرے مولا حسین دی دید المال دی لاش تے پئیے ہاتھ کٹھا یا پتر غازی دی لاش تو دیکھ کے پھر ہویا کیا ہے شبیر بھرا دی غربت دے کئی مصحب دے عشق لوگوں میرے جملہ بھی سمجھو تے لفظ بھی دیکھو تے میرا اشارہ ہی سمجھے شبیر بھرا دی غربت دے احساس نو دل وچ رکھے آئے دریا تو مڑ دیاں اصغر نو ان نال آباد کجے آئے غازی دے کولوں آئے لنگے آئے اصغر دی لاش چھپا کے ایک وین اور کردہ پیاں میرے حصے دی سونی آئے ہو گئی پیو پتنا دیاں قبریں بنان دیں بولو جڑے چٹیاں داڑیاں لے ہو جڑے چپ کر گئے تسی دسو منو پیو پتنا دیاں قبریں بنان دیں نہیں بنان دے ہن جملہ سنو انو قبر بناون دے ویلے کربل وچ بکیا یاد رہی کدی بابا بابا وین کرے کدی زارا زارا کہندا سی ہتھاں نال قبرے آئے اصغر دا شبیر نشان مٹا کے سیدہ دا اعتما گماں بھی نہیں چھڑ سنگدا جیڑی آدھی علی نجف چھوڑے آ میری جھولی نو بھالگ ٹھیک ہی نا